میں جس اسلام دی گل کردا ہوں اسلام ہے وے امام شامل چیچنیا دے مسلمان اج بھی انہاں دا نام لے کے نا تے چیچنیا دے مسلمان حکمران نے جڑا پیالہ جس حضور دا صرف پیالہ کس انداز نال لے گئے پتہ ہے سبحان اللہ دنیا دیاں وڈیاں کاراں نے منگائیاں تے جس انداز نال حضور دا پیالہ اسے طرح کفر مرد ہے عروہ بن مسعود یہی منظر ویکھ کے تے جا کے مکے کیا انہیں کہا جھلے ہوئے ہو تسی حضور تے حملہ کرنا چاہندے ہو میں جو منظر ویکھیا اے قوم واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی کیسر و کسرا والنجاشی واللہ ان رأیت ملکا قط یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا کیوں جی انہوں نے کہا میں کیسر و کسرا دے دربار گیا میں سونے ویکھے چاندیاں ویکھیاں سپر پاور ویکھیاں فوجاں ویکھیاں ہیرے ویکھے جواہرات ویکھے بستر ویکھے محمل ویکھے کھانے ویکھے دسترخوان ویکھے لیکن جیڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھا میں کدرے نہیں ویکھا اینج حضور نال جدوں پیار ہو جائے گا نا کفر ڈہ پوے گا چیچنیا دے مسلمان جس انداز نہ حضور دا مبارک نسبت ہے نا پیالے دی اتھے پیالے دا اتنا احترام کرن جی تے پاکستان جڑا حضور دے نام تے بنے ہوئے گورنر بکواس کرے کہ حضور کی عزت کا قانون کالا ہے لکھاں سلام ہونے چیچنیا والے مسلمانوں تواڈے تے تو سا دنیا نو دسیا اسی تے پیالے دی نسبت حضور وال ہو گئی تے اسی اس انداز نال لے گئے ہاں اسی او دا جلوس کٹ کے لے گئے ایتھے ملے ملوانے صحابہ نے جلوس نکالا میں کہا تینوں کی پتہ ہے حضور دی شان دا تو ابھی اسی پر ہے صحابہ نے منایا میں کہا صحابہ جڑے کام کیتے جلیا تو سوچ بھی نہیں سکتا صحابہ کی باتیں ہاں جی اس واسطے حضور نال جدوں پیار ہوئے گا نا تو پھر کفر ویسے ڈہ پوے گا ہاں جی اتھے گل ویسی امام شامل دے اج بھی لوگ من او دا نام لے کے زندہ لوگ نقشبندیاں دے امام آپ نے نظام مصطفیٰ مکمل نافذ فرمایا چیچنیا میں اس واسطے انہاں دا صدر بھی داڑھی رکھ لیندا اتھوں دا امام بھی تھوڑی تھوڑی کراندا میں بھائی کیونکہ زیادی کیڑا کوئی فرض واجب ہاں اتھوں دے اماماں تے خطیباں نو ہی سمجھ نہ آئی داڑھی دی تے اتھے دے صدر نو ہی سمجھ آ گئی کہ داڑھی حضور کی سنت ہے یہ اس امام دی محنت ہے ہاں اس امام دی محنت ہے ہاں جی پورا کی زیلم خان آیا سی نا تھے تے انہیں جدوں اے مشرف دے دور تے انہیں سابقہ صدر سن آئے تھے تے پوچھا اخباری نمائندے نے کہ آزاد کون سا ملک ہے دنیا میں انہیں کہا ایک چیچنیا تے دوسرا افغانستان تیسرے دن انہیں کہا تیرا ویزا ہی مک گیا انہوں کٹ چھڑے سی انہوں پھر بم دھماکے نہ شہید بھی ہو گئے سن زیلم خان بہرحال گل بڑی بچو اٹھو یہ بڑی سازشاں ہو گئی اسلام دے خلاف اٹھو لبیک دا نعرہ ہی تانوں ہن بچا سکدا امام شامل راتی گھر آئے نا تے آپ دی امی جان بڈھی ضعیف بالکل انہاں کہا فلانے بندے نپے نے انہاں کہا نپے انہاں کہا میں سفارش کر دیا انہاں نو آزاد کر دیو آپ نے امی جان دی گل سن لئی سویرے آپ نے سارے علماء نو بلایا مفتیاں نو بلایا قاضیاں نو بلایا چیف جسٹس قاضی القضات نو بلایا آپ نے فرمایا مجھے ایک مسئلہ درپیش ہے دسو سارے پریشان ہو گئے شیخ طریقت بھی ہے نال صرف حاکم نہیں سن پیر بھی سن نال انہوں نے پتہ سی جدو رسول اللہ اپنی پشت تو کپڑا ہٹا دیتا صحابی نے کہا میں قصاص لینا تو حضور نے ہٹایا نہیں ایتھے تے آ کے عقل بھی مک جاندی ہاں توجہ امام شامل پھر وہ اسلام نافذ کیتا نا جی وہ تو نہیں نزیع الحق والا منافقانہ اسلام کہندا میرے کو اللہ دین دا چراغ ہے تو میں کہا تیرے کو اللہ دین چراغ نہیں سی تو قبضہ کیوں کیتا اقتدار تے جنہاں اللہ دین دا چراغ ہوئے انہوں دیو پھر عمر بن عبدالعزیز مسیتیوں گھر پہنچے سن اسلام نافذ ہو چکے سی تے جڑے بددیانت کریپٹ لوگ سن سویرے صبح صادق تو پہلے محل چھوڑ کے فٹ پاتھاں تے ستے ہوئے سن انہوں نے کہا اب عمر بن عبدالعزیز آ گیا اسلام تے جلیا منٹ دا کام ہوندا اسلام تے نہ بل پاس ہوندے نہ اسمبلی پاس ہوندی امام شامل فرمایا میری ایک بندہ دسو مسئلہ ہے کہ بھائی جڑا بندہ غلط بندے دی سفارش کرے دی سزا کے وے علماء مفتیاں قاضیاں نے کہا دی سزا اتنے کوڑے مارو انہوں نے کہا دوسرا مسئلہ میرا درپیش ہے کہ اگر بندہ کوڑے کھان دے قابل نہ ہوئے تو پھر انہوں نے کہا وہ قریب ترین بندہ پھر کوڑے کھائے انہوں نے کہا میری ماں نو راشا ہے مرن دے قریباً انہوں نے کہا میری ماں غلط بندے دی سفارش کی تھی شیخ طریقت وقت دا حکمران پشت و کپڑا ہٹا کے جلاد نو بلاوے تے کوڑے کھا رہے ہوئے تیری نگاہ ناز سے دونوں مراد اے اسلام ہے بچو اس اسلام دی اسی گلاں کر رہے ہیں اے اسلام اسی لیانا چاہتے ہیں تخت تے ہاں تے تسی اٹھ کھڑے ہو لبیک دا نعرہ لانا ہے ہن نہیں لانا ہر جگہ لانا ہے مسلماناں دی عورتاں ٹکر پکاندیاں کمن لبیک پتراں کے روٹی رکھدیاں کمن لبیک سکول روانہ کردیاں کمن لبیک واپسی گیٹ کھڑے لبیک منڈا جڑا سسرال جائے لبیک کڑی میکے آوے لبیک
ابا کہے کی ہویا، انہیں کہا تینوں پتہ نہیں میں لبیک کر رہے ہیں، ابا تینوں سمجھ نہیں آئی ہے اے رسول اللہ نے دسیا پیو نو ویکھ کے پت کر کیتا جا سکدا اللہ راضی ہے کہ نہیں، پیو راضی تے رب بھی راضی۔ انہیں کہا ابا جی یہ حضور نے دسیا نے تے تانوں لبیک تو پریشانی ہو رہی، جے ماں نو پریشانی ہوے کہ انہیں کہا اما جی پتہ ہے حضور دی آمد تو پہلے ماواں نال لوگ کی کردے سن، اے رسول اللہ نے دسیا تواڈے پیراں تھلے جنت، تانوں سمجھ نہیں آئی لبیک دے نعرے دی؟ ہاں عرض چاچے نو کہو چاچا اے رسول اللہ نے فرمایا چاچا پیو دے برابر ہوندا، سنیا نہیں تینوں لبیک دا نعرہ لایا، مامے نو انج گل کرنی، انہیں کہا لبیک دا نعرہ تو بھی لا۔ ہاں اے سارے مامے چاچے کٹھے کرو، ہاں انہوں نے کہا لبیک دا نعرے لاؤ سارے، سنیا منڈیو لبیک دا نعرہ لانا ہے، پوری دنیا اے ٹرمپ نو دسنا ہے محمد عربی دے شعر جاگ پہ رہے گا یوں ہی ان کا